مومن کی وے بھلاون رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے مومن کی وے بھلاون رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ دے دتیاں جنوں دعائیں پیارے رسول رب دے مہدی تے ہادی والے فرمان شاہ رب دے دن رات معاویہ تے بولن جو بول سب دے دن رات معاویہ تے بولن جو بول سب دے ارشاد مصطفیٰ تے اس دان اعتماد مومن کی وے بھلاون رتبے آخری شعر نہج البلاغہ دے وچ خطبہ ہے شاہ علی دا حضرت معاویہ سائیں کاتب رہا وہی دا نہج البلاغہ دے وچ خطبہ ہے شاہ علی دا حضرت معاویہ سائیں کاتب رہا ایتھے مل کوئی پوندا نگل سچی دا پر حق بیان کرنا ایک بہتری جہاد علی معاویہ بھائی علی معاویہ علی معاویہ علی معاویہ جس دم معاویہ نو ستیا علی نے بھائی بس ہو گئی خلاصہ اعتراض دی صفائی جس دم معاویہ نو ستیا علی نے بھائی بس ہو گئی خلاصہ اعتراض دی صفائی لیکن کیا محبا ہے دھاندلی مچائی شاید بیت حسن دی کیتی نہ او نہ یاد مومن کی وے بھلاون رتبے معاویہ دے ایمان والے من گئے ارشاد مصطفیٰ